دے مجلے سے او جند چھے ماہ زندگی ساری او جند پاک وجود دے وزن کنو ہائے تیر شکیدہ باری اونو اسغر معصوم قتل ہویا ہے اونو حسین ارادہ کیتا میں اسغر دی قبر بناوا قبر بناونی شروع کیتی ہے تاسن رباب دا ہویا زوافا وین آیا ہے بانی آپ شریعت دا او نہیں جرت جو میں سمجھاوا او نہیں پیو دفنین دے پترانو نہیں لاشا جیندیا میرے امام نے قبر بڑھائی ہے اسغر نو دفن کرنا شروع کیتا ہے مٹی قدمہ دے آئیے حسین دے دارے آئے مٹی زانوہ دے آئیے حسین دے دارے آئے مٹی شکم دے آئیے حسین دے دارے آئے مٹی پیندیاں پیندیاں جڑوے نے گردن نزدیک آئیے باہمیں جتنا ہی صبر آئے کیونے اسغر دے پاس دے دارے کیونے آسمان دے پاس دے دارے سواڑی اتنی زیادہ جو تدا دہیاں دی رونا نی میں روڑا سا حسین دفن کیتا تے مسلمان رہن دیتا یا کوئی نا قرآن میں نے ساتھ رکھ دو رہن کوئی نہیں دیتا دیگر چندیے نیزے والے آگے اینا بگر تنیزے مارنے شروع کیتے ایک بگر تنیزہ لگائے میرے پر